أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين۔ فمن افترى على الله الكذب من بعد ذلك فأولئك هم الظالمون۔ قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين۔ لن تنالوا البر، تم ہرگز کمال نیکی کو نہیں پہنچ سکتے، یہاں تک کہ تم خرچ کرو ان چیزوں میں سے جو تم پسند کرتے ہو۔ وما تنفقوا من شيء، اور جو کوئی چیز بھی تم خرچ کرو، فإن الله به عليم، اللہ تعالیٰ اس کو جاننے والا ہے۔ كل الطعام، ہر قسم کے کھانے کی چیزیں، كان حلا لبني إسرائيل، بنی اسرائیل کے لیے حلال تھیں، إلا ما حرم إسرائيل على نفسه، مگر وہ جس کو اسرائیل نے اپنے اوپر حرام کر لیا تھا، من قبل أن تنزل التوراة، تورات کے نازل ہونے سے پہلے۔ قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين۔ آپ فرما دیں کہ لے آؤ تورات، پڑھو اگر تم سچے ہو۔ فمن افترى على الله الكذب، جو اللہ تعالیٰ پر جھوٹ باندھے اس کے بعد بھی، فأولئك هم الظالمون، پس یہی لوگ ہیں ظلم کرنے والے۔ قل صدق الله، آپ فرما دیں کہ اللہ تعالیٰ نے سچ فرمایا۔ فاتبعوا ملة إبراهيم حنيفا، پس تم پیروی کرو اب ملت ابراہیمی کی، حنيفا، جو ابراہیم یکسو تھا، وما كان من المشركين، اور نہ تھا وہ مشرکوں میں سے۔ پہلی آیت وچ اللہ تعالیٰ ایک قانون اور ضابطہ بیان کیتا جی، بھئی اللہ تعالیٰ جیہڑا تساں مال اور جیہڑی کوئی دولت دتی، اس چوں جس وقت خرچ کرنے نا ٹائم آوے، تاں اگر تسی اپنی پسندیدہ چیز اللہ تعالیٰ نے راہ تے خرچ کریسو، تاں تسی نیکی نا اعلیٰ درجہ پا گیسو اور اعلیٰ درجہ حاصل کر گیسو۔ البر، نیکی نا کامل درجہ۔ چھوٹی شے یا کمزور شے بھی صدقہ کرنا، اوہ بھی نیکی ہوے۔ ایہہ نہیں کہ کوئی آدمی اگر اس کول کوئی ماڑی شے ہوے یا کمزور شے ہے، اوہ اگر اوہ صدقہ کرے تو اوہ صدقہ نہ بنسی، صدقہ اوہ بھی ہوے۔ لیکن اتھے اللہ تعالیٰ اعلیٰ درجے نی نیکی نا ترغیب دینے پین کہ اگر تسی اعلیٰ درجے نی نیکیاں پاونا چاہنے ہو، تاں ان چیزاں خرچ کرو اللہ تعالیٰ نے راہ تے جنہاں تسی پسند کرن۔ محبوب چیز اللہ تعالیٰ نے راہ تے دیونی، جیہڑی کہیں کمے نی نہیں رہنی، بس ایہہ ہن اللہ دے دیو۔ جیہڑا جناب جاکت سب توں نکما، اوہ مسیتی چھوڑ آؤ۔ جیہڑا لے کے اساں کے اچھے سکولے داخل کرا دیو جی۔ کوئی قربانی نے ٹائم گھرے چوں جیہڑا ماڑا کھڑا بے اساں کول سٹو جی، جیہڑا کوئی ول ہے اساں چھوڑ دیو۔ تے انجے ہن تمام چیزاں وچ اسی کوشش ساڈی ہونی کہ جیہڑی ہن میرے کمے نی نہیں رہی، اوہ میں اللہ تعالیٰ نے راہ تے دے دیواں غریب غربا۔ اللہ تعالیٰ فرمانے پین جیہڑیاں تساں نے کمے نی آن، انہاں چوں چیزاں دیو، ایہہ تساں اعلیٰ درجے نی نیکی تک پہنچا دیسی۔ وما تنفقوا من شيء، باقی تسی جیہڑی چیز بھی خرچ کریسو، تاں فإن الله به عليم، اللہ تعالیٰ اساں خوب جاننے کہ کیہڑا بندہ کے خرچ کرینا پیا، اس نا کے جذبہ، کے نیت۔ لیکن بہرحال، پسندیدہ چیز ہی ہوئے۔ تریے سپارے چ اک آیت گزری تساں نے سامنے، لا تيمموا الخبيث منه تنفقون ولستم بآخذيه إلا أن تغمضوا فيه، کہ بھائی جیہڑے ویلے اللہ نے راہ تے دیون لگو تاں گندیاں شئیاں تے ماڑیاں شئیاں دیونے نا ارادہ نہ کرو۔ ان شئیاں نہ دیو کہ اگر تساں دتیاں ونجن تاں لستم بآخذيه، تسی اوہ شے نہ گھنو۔ تے جیہڑی شے اپنے واسطے پسند نہ اوہ کرے نے، اوہ اللہ واسطے کی کون پسند پیا کرے؟ إلا أن تغمضوا فيه، ہاں، کوئی اکھیاں نوٹ کے تساں پتہ نہ لگے، تے ماڑی شے تساں دے ونجے تے تسی چا گھنو۔ چار نوٹاں وچ ہک نوٹ وچ ماڑا آ ونجے تے بندیاں بعد وچ پتہ لگے، تے بندہ اساں گھلسے نہیں تے گالیاں ہی کڈھن رانا پے، ماں دھوکہ دے گیا۔ وچ ہک نوٹ نقلی پا گیا، ماڑا پا گیا، تاں اللہ فرمیندے پئے، تسی آپ ماڑی شے نہ ہو گھنے، تے جیہڑے اللہ نے راہ تے دیونے نا ارادہ آوے تاں اس وقت وی ماڑی نہیں دیونی بلکہ اچھی دیونی، وڈی ذات نی بارگاہ وچ پیش کرنی، اعلیٰ توں اعلیٰ شے پیش کرو۔ حضرات صحابہ کرام قرآن نے عمل نا چونکہ سب توں کامل اور مکمل نمونہ ہن، تاں انہاں اس آیت نے نازل ہونے توں بعد بے شمار صحابہ کرام اپنی پسندیدہ ترین چیزاں اللہ تعالیٰ نے راہ تے دتیاں۔ اور وت امت وی 1400 سال توں دینی آنی کہ بھائی جس شے وچ دل اڑیا ہویا، اوہ اللہ نے راہ تے دیونا، تاکہ اندر صحیح ضرب لگے۔ اور اس ضرب تے وت اللہ تعالیٰ بندیاں بلندیاں وی دینے، درجات وی دینے اور انعامات وی دینے۔ حضرت طلحہ رضی اللہ تعالیٰ، ابو طلحہ نا باغ وقف کرنا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نی باندی وقف کرنا، کئی نا گھوڑا دیونا، انہوں نا محبوب۔ اور کئی لوگ اپنیاں پسندیدہ چیزاں دوروں منگوینے اور منگوا کے جیہڑے وے اوہ پسندیدہ چیز آ گئی، وے خوشبو یمن توں منگاؤ جی، اور جناب فلانی شے شام توں منگواؤ جی۔ ہن اوہ پسندیدہ چیز اتنے محنت توں بعد اوہ شے کول آئی تے بندیاں کتنا دل ہونا اساں اپنے استعمال کرنے تے، ہن سپیشل منگوا کے اللہ نے راہ تے خرچ کر دینے کہ اللہ تعالیٰ، اساں آکھیا کہ اپنی پسندیدہ چیزاں زندگی وچ کجھ اسی وی اپنی پسندیدہ چیزاں اللہ نے راہ تے دیونیاں چاہیے۔ کل الطعام کان حلا لبنی اسرائیل۔ اگلی آیات وچ یہود نے دو سوالاں نا جواب ہے۔ سوال ایہہ ہے کہ تسی، پچھے اک آیت گزری، ان اولی الناس بابراہیم، اولی الناس بابراہیم للذین اتبعوہ۔ ابراہیم علیہ السلام نے سب توں جیہڑے قریب لوگ ہن، اوہ فرمایا کہ ان ایمان آلے اور ان نبی ہن، ان حضرت ابراہیم نے قریب ہن۔ تے یہودیاں آپ صلی اللہ علیہ وسلم آکھیا کہ تسی کیکون ابراہیمی ہو؟ تسی ان شیاں کھانے ہو اور تساں واسطے حلال ہن جیہڑیاں حضرت ابراہیم تے حرام ہیاں۔ اور دوآ، جیہڑا حضرت ابراہیم نا قبلہ، تساں اس قبلے توں اپنا منہ پھیر گھدا اور تساں اپنا نواں قبلہ بنا گھدا، تے تسی دین ابراہیمی تے کیکون ہو؟ کہ دین ابراہیمی تے اگر تسی ہووو ہا، تے جیہڑیاں چیزاں حضرت ابراہیم نے نزدیک حرام ہیاں، ان تساں واسطے وی حرام ہوونا۔ اور تسی اپنا منہ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے قبلے دیں کرو ہا۔ تساں نا قبلہ وی قبلہ ابراہیمی نہیں، تساں نا کھاون پیون وی ابراہیمی نہیں، تے وت تسی کیکون ابراہیمی ہونے نا دعویٰ کرن؟ اللہ تعالیٰ انہاں دوواں گلاں نا جواب دتا۔ ہک اج نی آیات وچ ہے اور دوآ جواب انشاءاللہ کل آسی، قبلے نے متعلق۔ اور ایہہ انہاں نے دو سوال۔ اور ہک حدیث وچ آنا کہ یہودیاں ہک سوال تے ایہہ کیتا کہ حضرت ابراہیم علیہ السلام تے فلانی شے حرام ہے اور اوہ کیہڑی شے حرام ہے اور تساں تے اوہ حلال ہے، تے اوہ کیہڑی چیز ہے؟ تے اللہ تعالیٰ، حضور صلی اللہ علیہ وسلم اس نا جواب دتا۔ اور پہلے آپ انہاں کوں وعدہ کیتا، فرمایا، جیہڑے تسی سوال کریسو، اگر جواب ٹھیک ہوون تے ایمان آنیسو؟ انہاں آکھیا، جی ساڈا وعدہ، اگر جواب ٹھیک آ گئے تے اسی تساں تے ایمان گھن آساں۔ تے پہلا سوال تے انہاں ایہہ کیتا کہ بنی اسرائیل تے اور حضرت ابراہیم تے اور ساڈیاں نبیاں تے جیہڑیاں چیزاں حرام ہیاں، ان تساں حلال کیتیاں ہوئیاں، اس نا جواب دیو۔ تے حضور اس نا ایہہ جواب دتا جیہڑا آیتاں وچ آنا پیا، میں عرض کرینا۔ آپ فرمایا، دوآ سوال کے نے؟ انہاں آکھیا جی ساڈا دوآ سوال ایہہ وے کہ میاں بیوی جس وقت آپس وچ ملنے تاں کدی بچہ پیدا ہونا اور کدی بچی پیدا ہونی، ایہہ کدی جاکت جمنا تے کدی جاکتی جمنا، ایہہ کیوں ہے؟ تاں آپ صلی اللہ علیہ وسلم اس نا وی جواب انہاں دتا۔ اور اس جواب وچ آپ فرمایا کہ بھائی، مرد نا جیہڑا پانی ہونا، اوہ رنگت وچ سفید ہونا اور جسم وچ اور قوام وچ اوہ ذرا گاڑھا ہونا۔ مرد نی جیہڑی منی اور پانی، اوہ سفید وی ہوسی اور گاڑھا وی ہوسی۔ اور عورت نا جیہڑا پانی، اوہ رنگ وچ زرد ہے، پیلا، اور قوام وچ اور جسم وچ رقیق اور پتلا ہونا۔ ایہہ جس وقت میاں اور بیوی آپس وچ ملنے تے جس نا پانی غالب آوے نا، اوہ ہی اللہ نی تقدیر نے مطابق فیصلہ ہونا مرد نال پانی غالب آ ونجے تاں بیٹا پیدا ہونا، اور عورت نال پانی غالب آ ونجے تاں بچی پیدا ہونی۔ ایہہ ہن غلبہ حدیث وچ علیٰ نا لفظ آنا، اور علیٰ ایہہ غلبہ کیہڑی شے وچ اے؟ خاصیت وچ وی ہو سکنا، وصف وچ وی ہو سکنا، مقدار وچ وی ہو سکنا، ساریاں چیزاں ہو سکنیاں۔ تاں آپ فرمایا بھئی جس نال پانی غالب ہوسی، اوہی شے جمسی۔ انہاں آکھیا جی بالکل درست، ایہہ جواب وی تساں نا ٹھیک۔ تریا سوال ایہہ وے کہ آخری جیہڑے نبی ہن، انہاں نی نشانی کے وے، ساڈیاں کتاباں وچ جیہڑی لکھی ہوئی؟ تاں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ نبی امی نی نشانی ایہہ ہوسی کہ تنام عینہ ولا ینام قلبہ، اس نیاں اکھیاں سوسن اور اس نا دل بیدار رہسی۔ جس وقت ہن لیٹسن اور سوسن، اتھے تے جیہڑے سونے نیں کئی سیں وینے نا، جیہڑے سوسن تنام عینہ، اکھ سوسی، لیکن لا ینام قلبہ، دل اس نا جاگنا رہسی۔ ایہہ نبی نی۔ اس توں حضرت عائشہ فرمانیاں، آپ نکے نکے خراٹے وی مرینے۔ خراٹے توں مطلب کہ سونے نی آواز آنی اے آپ نی، اور اس آواز توں پتہ لگ وینا کہ ہن اکھ لگ گئی، لیکن آپ اٹھ کے نماز نیت گئے نیں بغیر وضو توں۔ تاں انہاں پچھیا کہ یا رسول اللہ، تسی جو ستے پئے ہو؟ تاں آپ فرمایا کہ میریاں اکھیاں سونیاں، میرا دل نہیں سونا۔ دل بیدار ہے اور باہوش ہے۔ اس توں وضو جیہڑا اوہ اس نا ترٹنا جس نا دل وی غافل ہو۔ تے یہودی آکھیا جی ایہہ نشانی وی بالکل ٹھیک۔ چوتھا سوال کے وے؟ چار ہی سوال ہے۔ چوتھا انہاں آخری ساڈا سوال ایہہ وے کہ اوہ جیہڑا نبی امی، اس تے وحی آننے والا کیہڑا فرشتہ، اور اس نبی نا پیار کیہڑے فرشتے نال؟ ایہہ فرشتہ کیہڑا جیہڑا حضور نبی امی نال اس نا تعلق تے پیار ہوسی؟ تاں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، بھائی، میرے تے جیہڑا فرشتہ وحی آنا نا، اوہ جبریل ہن، اور انہاں نال ہی میرا تعلق ہے۔ ہن یہودیاں کوئی گل تاں ہور لبھی نہیں، آکھن، اوہو، ایہہ جیہڑی گل ہے نا جی، جبریل اسی نہ منینے۔ جبریل بڑا ہنج اے، بڑا ہنج اے، اور اوہ ساڈیاں وڈ وڈیریاں تے عذاب آندا۔ پہلے سپارے چ وی آیت گزری نا، قل من کان عدوا لجبریل۔ اللہ فرمایا، جیہڑے لوگ آکھن کہ جبریل ساڈا دشمن ہے، تے جبریل نی ڈیوٹی تاں خالی اصل آہی کہ نبیاں تے پیغام گھن کے گئے۔ جبریل نا تاں کوئی قصور نہیں۔ جیہڑا جبریل نا دشمن ہے، اوہ اللہ نا دشمن ہے۔ تے انہاں اس چوتھے جواب بہانہ بنا کے انہاں آکھیا جی اسی تساں منوں آئے ہاں، پر ایہہ جیہڑا وے جبریل والا ناں آ گیا نا، ایہہ اسی ہن لہٰذا ساڈا تساں نا معاہدہ ختم۔ تے اوہ جیہڑا ایمان آننا ہے، اوہ ایمان نہ آندا۔ سوال پہلا ایہہ ہے کہ حضرت ابراہیم تے چیزاں حرام ہیاں، تساں تے حلال ہن۔ اللہ تعالیٰ اس نے جواب وچ فرمایا کہ تسی جھوٹ ابھرنے پئے ہو۔ حضرت اسرائیل، یعنی حضرت ابراہیم نے پوترے حضرت یعقوب علیہ السلام جس وقت آئے اور انہاں نا زمانہ ہے، حضرت ابراہیم دنیا توں جا چکے ہن۔ حضرت یعقوب علیہ السلام اپنے زمانے وچ اک بیماری چ مبتلا ہوئے ہن، اور بیماری ہے عرق النساء نی۔ عرق النساء کوئی پٹھا ہونا جیہڑا اس لتاں نے مڈھاں توں شروع ہونا اور ساری لتاں چوں بھونے تھلے گٹھے تک وینا۔ بعض دفعہ لتاں نے دوواں پلے درد ہونا اور کدائیں ہک سائیڈ تے، لیکن پوری ٹنگ چھکی وینی، پٹھا ہونا، رگ نہیں ہونی، مشہور رگ ہے، لیکن اوے پٹھا۔ ایہہ اس پٹھے نے درد ہے۔ اساں اردو وچ لنگڑی نا درد وی آکھنے، بندیاں لنگڑا بنا دینا۔ ایہہ درد ہے حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام۔ تاں انہاں اللہ تعالیٰ کوں منت منی کہ اگر میری ایہہ تکلیف دور ہو ونجے تاں میں اپنی محبوب چیز کھاونی چھوڑ دیساں۔ اتھے چونکہ محبوب چیز نا ذکر پیا چلنا ہے، میں اپنی پسندیدہ چیز کھاونی چھوڑ دیساں۔ اور ایہہ چھوڑ دیونے نا مطلب ایہہ وے کہ ہمیشہ واسطے اساں میں اپنے اتے سونہہ پینا یا نذر مننا کہ میں اوہ شے نہ کھیساں۔ اور اوہ اللہ تعالیٰ انہاں شفا دے دتی۔ عدیل، جاگ کے بہو، سونا نہیں بھائی، کے پئے کرینے ہو؟ اللہ تعالیٰ شفا دے دتی۔ جس وقت شفا مل گئی تاں حضرت یعقوب علیہ السلام سب توں زیادہ پسند ہے اٹھ نا گوشت اور اٹھنی نا دودھ۔ تاں حضرت پوری زندگی وت ایہہ اٹھنی نا گوشت یا اٹھنی نا دودھ استعمال نہیں کیتا۔ جس وقت ای نہیں کیتا تاں آہستہ آہستہ اگوں انہاں نی اولاد وچ وی ای گل شفٹ ہونی گئی اور آنی گئی۔ انہاں آکھیا جی ساڈا ابا جیہڑے ہن، ان تاں اٹھے نا گوشت نہ کھایا نے اور جناب اٹھنی نے دودھ وی نہ پینے، لہذا انہاں وی چھوڑ دتا۔ اور انج چھوڑ دتا اور مشہور ای کر دتا کہ ساڈی شریعت وچ ای حرام ہے اور ای تورات وچ وی حرام ہے اور ای یہودیاں واسطے حرام قرار دے رہے تک۔ انہاں ای اساں یہودیاں نے متھے لایا اور اتوں حضرت ابراہیم تک گھن گئے۔ حالانکہ نہ ای تورات وچ آیا حکم، کیونکہ اللہ نا حکم ہی نہیں ہے۔ ای حضرت یعقوب علیہ السلام نا ذاتی عمل ہے، اور انہاں دور نی شریعتاں وچ ای جائز ہے کہ کوئی بندہ اپنے اتے حلال شے اگر ممنوع قرار دے دے تو اساں اس نا اختیار ہے۔ اس امت وچ اللہ تعالیٰ ای اختیار بھی ختم کر دتا۔ ہن اگر کوئی بندہ کہیں حلال شے تے قسم چیسی کہ میں ای ساری زندگی نہ کھینا، تاں اساں قسم تروڑنی واجب ہے اور او شے کھاونی ضروری، کیونکہ کہیں حلال حرام کرنے نا اس امت کو بھی اور اس امت نے کہیں بندے کو بھی کوئی اختیار نہیں، حتیٰ کہ حلت اور حرمت نا اختیار نبی کو بھی نہیں۔ اللہ تعالیٰ حضور بھی فرمایا، "لم تحرم ما أحل الله لك"، جیہڑی شے اللہ تساں تے حلال کیتی، اساں تسی کیکوں حرام پئے کرے نے؟ تاں اس نا اختیار، حلت اور حرمت نا اختیار صرف کہنے کول ہے؟ اللہ تعالیٰ۔ تاں اللہ تعالیٰ فرمایا کہ انہاں اپنے اتے ای حرام کیتا ہے اور انہاں نہ اپنی اولاد تے حرام کیتا، نہ اساں اللہ حرام کیتا۔ اگر ای اللہ نا حرام کیتا وا تاں آنو تورات، اور تورات چوں کدائیں پڑھ کے تکاؤ کہ تورات چ ای حکم لکھے ہوئے ہوئے۔ وت تورات، تسی جیہڑے یہودی ہو، تسی بنے ہو حضرت موسیٰ علیہ السلام تے تورات نازل ہونے تو بعد، اس تو بعد تساں نا لقب یہودی ہویا۔ تے تساں نی تے کہانی حضرت موسیٰ تو شروع ہوئی، تسی اتے کتھے پہنچ گئے ہو حضرت ابراہیم اور حضرت اسحاق علیہ السلام نے حلت اور حرمت تے؟ تاں حضرت ابراہیم نے نزدیک کوئی اٹھ حرام نہیں ہے اور نہ انہاں تے دودھ حرام ہے۔ لہذا اگر حضور اور حضور نی امت اٹھ کھینی پئی اور اٹھنی نا دودھ پینی پئی، تاں ان عین اوہ کم پئے کرنے جیہڑا ملت ابراہیمی وچ ہے۔ تاں ان ابراہیمی، تساں ملت ابراہیمی چھوڑا وے۔ ای گل بیان۔ كل الطعام كان حلا، ہر قسم نے کھانے نیاں چیزاں حلال ہیں تمام بنی اسرائیل واسطے، إلا ما حرم إسرائيل على نفسه، مگر سوائے اس شے نے جیہڑی حضرت اسرائیل، ایہہ حضرت یعقوب نا ناں ہے، اسرائیل علیہ السلام جیہڑی اپنے اتے حرام کر گھدی ہے، من قبل أن تنزل التوراة، اور حضرت یعقوب نے ایہہ حرام کرنا تھا نزول تورات تو پہلے۔ تورات تو حضرت موسیٰ تے اتری، اور حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نا جیہڑا دادا، او حضرت یعقوب نا پوترا۔ تے ای ترے چار وچ نسلاں، اور ای 100، 250 سال، 300 سال نا وچ، 400 سال نا عرصہ گزریا ہویا۔ اس تو پہلے حضرت یعقوب گزر گئے۔ کتاب 300 سال تو بعد اترنی پئی۔ تسی کیکوں آکھنے ہو کہ تورات وچ لکھا ہویا؟ کوئی تورات وچ۔ قل فأتوا بالتوراة، انہاں آکھو کہ گھن آؤ تورات، فاتلوها، اور تساں نے کول بہہ کے پڑھن، إن كنتم صادقين، اگر ان سچے ہن تاں۔ فمن افترى على الله الكذب من بعد ذلك، انہاں جواباں تو بعد بھی جیہڑا اللہ تے الزام بنھے اور جھوٹ ابھرے، تاں فأولئك هم الظالمون، ان ظالم لوگ ہن اور ان اپنے ظلم نا بدلہ پیسن۔ قل صدق الله، میرے محبوب، ان منن یا نہ منن، تسی اپنی پاک زبان چوں اعلان کر دیو کہ اللہ سچ ابھر دتا، اللہ سچی گل بیان کر دتی۔ فاتبعوا ملة إبراهيم حنيفا، لہذا تسی ہی ملت ابراہیمی تے ہو، آئندہ بھی تسی ہی ملت ابراہیمی نی پیروی کرو۔ حنيفا، جیہڑا ابراہیم ہر پلوں منہ موڑ کے مینڈی طرف ہو گیا۔ ایہہ حنيفا نا لفظ قرآن وچ کئی جائیاں تے اللہ حضرت ابراہیم نے نائیں نال ذکر کیتا، اور ایہہ بہت بڑی تعریف ہے کہ مڑ مڑ کے گل آکھنا، ہک واری بھی آکھ دیون تاں بہوں ہے، اللہ مڑ مڑ کے آکھنے، او ابراہیم جس ہر پلوں منہ موڑ کے ہک مینڈے دے منہ کر گیا۔ بڑی وڈی گل ہے۔ یعنی ہر پلوں رخ موڑ گھدا، ہر پلوں منہ موڑ گھدا، ساریاں وفاواں اور سارے انہاں نے اداواں مینڈے واسطے۔ وما كان من المشركين۔ یہودیاں تے جواب ہو ہی گیا، نال مکے والے بھی سن گھنو کہ ابراہیم علیہ السلام نا مشرکاں نال کوئی تعلق۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين.